رہی سان ہزاراں کنیزاں میرے نال ہوندیاں سن ہزاراں لونیاں میرے نال ہوندیاں سن میرا بابا جدو گزردا میں اپنے بابا دے نال گزر دیا لیکن وہ ویلا تڑپدا پیا میرے بابا نے قدر 4000 بیٹی نوں قرآن بھی پڑھا دی سا بیٹیاں نوں بول کے آکھیا سی جدو میری زینب کلی ایتھے آوے میری دھی نوں پہچان لیا جے انہاں ساری آوازاں کیتا سی پہچان لا گیا لیکن کسی بھی پہچانیا نہیں او زینب عابدین پترا جی پھپھو جی آکھیا پترے تو نہیں گزرنا انہاں دنیا دے دانواں کو کسی ہور دروازے وچ لے کے گزر جدو اتنی گل کیتی ہے ہولے ہولے آواز آئی ہے آکھیا بہن زینب صبر دا ویلا آ گئے صبر کر کے گزر جاؤ بہن صبر دا ویلا آ گئے صبر کر کے گزر جاؤ سیدہ زینب دیاں نے میرے ویراں دے لاشے کربلا دی سرزمین وچ رہ گئے کون ہے جڑا ایتھے مینوں بہن کہہ کے بلادا پیا ہے ایتھے دنیا دے ظالم چھتاں تے چڑھ کے جشن مناندے نے ایتھے صدقے دیاں کھجوراں بھی سٹدے پے نے ایتھے دنیا دے ظالم پتھر بھی ماردے پے نے نالے آوازاں دیندے نے باغی آ گئے باغی ہر گئے یزید جت گیا ہے اے کون ہے جڑا مینوں بہن کہہ کے بلادا پیا عزیزان گرامی تاریخ دیاں کتاباں وچ گل موجود ہے جدوں سیدہ زینب نے کر کے باب اعظم دے دروازے دے تے چھاتی ماری ویکھیا تے حضرت امام حسین دا سر مبارک لباں وچ آواز آندی ہے بہن زینب صبر کر کے گزر جاؤ صبر دا ویلا آ گئے آپ نے فرمایا سچی سے رب دا قرآن آتا ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ سچی سے رب دا قرآن آتا ہے کہ شہید نو مردہ نہ کیا دے جڑا اللہ دے رات شہید ہو گیا اسے دائے زینب سیدہ زینب صبر کر کے گزر گیا عزیزان گرامی عبید اللہ ابن زیاد نے جشن منانا شروع کیتا ہے شرابہ پیتیاں جا رہیاں میرے نبی دیاں نواسیاں جڑیاں پردے تو بغیر کرو قدم نہیں رکھیا آج کربلا دی ریت تو چل کے جدو کوفے دے بازاراں وچ آیا رہے ایک کونے وچ رکھ کے سیدہ دیاں کھڑیاں ہو گیا ہیں دنیا دے ظالم جشن پہ منا دے علی دیاں کیاں ایک کونے وچ سب نال کھڑیاں ہیں تیری میری دھی پہلے گل کیتی چند منٹ دیر نال سکول وچ آ جائے تیرے گھر دے وچ ماتم شروع ہو جاتا آگے تیری بیٹی 5 منٹ دروازے وچ کھڑی ہو جائے خدا دی قسم کرنا سر دے اٹھا لینا اے چادر تطہیر دیاں وارث نے اے قرآن دیاں وارث نے جدو آئیاں نے کوفے دی سرزمین وچ کھڑیاں ہو گیا کوفے دے بازاراں دے وچ دنیا دے ظالم حسین دا سر اگے دوسرے سر پیچھے نے 72 دے 72 سر لے کے اس طرح داشت بلا رہے کے باغی نے دنیا ویکھن واسطے لاواں تے ڈھول بجن لگ پے نے بڑا ڈھول نال پیار کرنا پتر دیاں شادیاں تے بجانا ہے لیکن یزید نے اس وقت بجایا سی جدوں حسین دا سر قلم کیتا عزیزان گرامی دنیا دے قریب ہوندی جا رہی ہے کوئی سیٹیاں پہ ماردا ہے کوئی گولیاں پہ ماردا ہے اور رب واسطے کوئی آمستیاں تے نہیں اے میرے نبی دیاں دیاں نے سونے علی پاک دیاں دیاں نے آخر کار سیدہ زینب اپنے بابا دے بابا علی دے لہجے وچ خطبہ دیتا اللہ دی حمد و ثنا بیان کیتی ہے پھر اپنے نانا تے درود والے گدرے چھڑے نے پھر آکھیا دنیا دے کتیو او کوفیو تے لا یوفیو میرے ویر حسین نو تساں ساتھ پہ سدیا ہے خط لکھ لے کے بلایا جائے کربلا دیاں تتھیاں دے دیاں دے میرے ویر نو شہید کر دیتا جائے دنیا دے ظالموں کو جو حیا کرو میں حیدر قرار دی بیٹیاں نبیاں دے سلطان دی نواسیاں میری اماں دا نام فاطمہ گئے آجڑا سر سب دور چا گئے میرے ویر حسین دا سر مبارک ہے میں اصل دی بہن جدو دنیا دے ظالم رہے عزیزان گرامی بات سنیے سب لوگ راول ٹر پے ساری رات علی دیاں بیٹیاں باہر کھڑیاں رہیاں سیدہ نے سر دیواراں نال لا کے کھڑے کر دیتے پہلے گل کیتی ہے جڑا دنیا تو جاوے درد ہوندا ہے تینوں کی پتا کہ حسین کتنیاں قربانیاں دے کے قرآن تیرے کول پہنچایا ہے تینوں کی پتا ہے حسین کتنے نذرانے دے کے دین تیرے تک پہنچایا ہے آج تینوں
قدر اس دنیا تیرا پتر کوئی شہید ہو جائے پاکستان سے بارڈر تے فخر نہ تصویر لا کے پنڈ دے بورڈ اترانا ہے میرا پتر ملک واسطے شہید ہویا اس ملک واسطے شہید ہویا آگے حسین اپنے نانے واسطے شہید ہو گئے اکھائیو شرط سینان دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے او لٹی جائے کونے چوک حسین پر نان دا زندہ اسلام نعرہ تکبیر نعرہ حیدری لبیک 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 رات سجزادیاں اس طرح بزارہ دے بچ گزاری صبح دا بیلا ہویا عبیداللہ ابن زیاد دنیا دے ظالم نے اپنا دفتر سجایا دربار سجایا کنہ لوگاں نال سجایا جڑے سب تو حرامی ہیں انہوں نے بلایا گیا شرابیاں نے بلایا گیا اور کوئی بندہ کے پیچھے نہ بیٹھی پانی والا جتنے ہے بہ جا کوئی پریشانی نہیں گھنٹہ ہور کاٹ دو عزیزان گرامی یہ دربار سجایا بعد میں بھی آواز دیتی کہ جاؤ جلدی دلال اس قافلے کو بلا کے لے آؤ مجمع بھرے آئی ہے دربار کے اندر جتنے بے حیا کوفے دے ہے جتنے حرامی شرابی ہے انہوں نے سامنے لیکن بیٹیاں کو بلایا تیری میری بیٹی صرف کیس کر لے بتا عدالت تے چند وکیلاں دے سامنے نہیں جا سکتی لیکن علی دیاں نے کچھ خیال کر جس وقت گئیاں نے نظر جھکا کے کونے دے وچ کھڑیاں ہو گئیاں اس دنیا دے کمینے نے ابن زیاد نے ایک ایک کا نام پوچھا جس وقت سیدہ سکینہ دی باری آئی آکھیا اے دا نام کی جڑی 6 سال دی بچی ہے سیدزادی نے اپنے چہرے تے ہاتھ رکھ لیا چھوٹی جی بچی پھر ادھر اس طرح کر کے نظر کرتا ہے توجہ بابا جی میرے حال کرو لمحے نہ دیکھو میرے حال دیکھو ذرا ایج کر کے توجہ کر دو سیدہ سکینہ اپنے چہرے تے ہاتھ رکھ کے چھپا کے چہرہ دوسری پاسی کر لیتے ہیں بول کے بڑے زیادہ آتا ہے بچی نے دسو پوچھو ادا نہ کیے لیکن سیدہ سکینہ بول دیا نہیں آخر کر آتا ہے انہوں کی وجہ کیوں نہیں بول دی سید زین العابدین ویر ویر ہی ہوتے ہیں پہنا پہنے ہی ہوتی ہیں سید زین العابدین تڑپ کے بولے کیا ظالمان کی میں سیدہ سکینہ بولے کل دی رسی اتنی تو سکت کی تھی کہ کل ہی بولے جلدی نہ ابن زیاد بول کے آتا جا ایک بندے نے بلا کے آتا جا جلدی دے رات اتنی رسی چلی کر جس وقت لینچ کر کے سیدزادی دے قریب آیا اجے 5 تو 6 سال عمر سیدزادی دی چیخ نکلی اپنے بیوی نے گل نہ لی خبردار کمینے پیچھے ہو جا میں حیدر قرار دی بیٹھی ہوں میں پردہ دار ماں دی دیا میرے نزدیک نہ آمی میرے نزدیک نہ آمی پیچھے ہٹ کے کھڑا ہو گیا پھر زین العابدین نے ہنچ کر کے رسی پیچھے کی تھی عزیزان گرامی پھر امام حسین کا سر مبارک تشد دے وچ رکھیا گیا ایک تھال دے وچ پیش کیتا گیا اے دنیا دا ظالم کرسی تے بیٹھا ہے تخت تے بیٹھا ہے عزیزان گرامی دسو کہ دنیا دا ظالم تخت تے بیٹھا ہے اے دے نوکراں نے حسین کا سر مبارک اگے پیش کیتا ہے جدوں سامنے پیش کیتا کون حسین اگے دس چکیا وا بات مختصر کراں تا 2 گھنٹے وچ گل ختم ہوئے گی ایک کربلا واپسی دا 900 واقعات ہے ہر سال بھی آنکھوں میں تو نمہ سنا کے جان واسطے تیارا جب دنیا دے ظالم دے سامنے حسین کا سر رکھیا گیا کون حسین ہے تو تے میں اپنے پترہ نال پیار کرنے بھائی تقریر جرا میرے توجہ کر کہ کون حسین ہے جدے لبانوں نمیاں دے سلطان چمدے نے انج کر کے جدو تھال دے وچ تشد وچ اس ظالم دے سامنے رکھیا انہوں اپنی حکومت دا بڑا مان سی بڑا تکبر پیا کرنا سی اے ہاتھ دے وچ سوٹی ہے سوٹی پکڑ کے میری ماں دے لباں تے ماری ہے حضرت زید بن ارقم میرے کریم آقا دا صحابی میرے کریم آقا دا غلام اٹھ کے تڑپ کے کھڑا ہو گیا اے ظالما انہاں لباں تے سوٹیاں نہ مار انہاں اے حسین میں آقا دے کدیاں تے ویکھے اس حسین دے لباں تے سوٹیاں نہ مار لب حسین دے میرے آقا پتہ نہیں کتنی ویر چکے کھون گئے اتنے مجمع دے وچ حاجی بھی بیٹھے ہو اتنے مجمع دے وچ کی عمرہ کر کے بھی آئے ہو مدینے دی سرزمین تو آئے کو مینوں ایک دسو ہر بندہ کوشش کرتا کہ حضرت اسود دا بوسہ لواں ہر بندہ کہنا حضرت اسود دا بوسہ لینے تو بغیر نہیں جا سکتا ایک گل کر لینا نبیاں دے سلطان نے 14 مرتبہ چومیا ہوئے گا 10 مرتبہ
مرتبہ چومیا ہوئے گا 100 مرتبہ چومیا ہوئے گا لیکن اس بوسے واسطے تڑپ رہا ہے تینوں ایک دے دس نہ دنیا دا گزار دس سکتا ہے نہ 14ویں صدی دا کوئی مولوی دس سکتا ہے حسین دے